بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب آپ کے سامنے خطاب کے لیے دعوت دینے والا ہوں خطیب قرآن، خطیب اسلام حضرت مولانا قاری بنیامین عابد صاحب کو اللہ کی توحید کا نعرہ لگائے اور اپنا دایاں ہاتھ کھڑا کر کے جواب دے ماشاءاللہ بیداری کا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ألهاكم التكاثر حتى زرتم المقابر، كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون، كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم۔ حق سچ دی کرنی گالیاں رو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، دلوں لانی گے یاری حضور دے نال، لاکے بوٹا پیار دا بڑھنا نہیں، تے جو منگنا ہے رب کو منگنا ہے، پلا غیر دے اگے اڈنا نہیں، او دنیا رس دیا بدر رس جاوے، بوا رب کریم دا چھڑنا نہیں۔ مختصر حمد و صلاۃ تو بعد
قرآن کریم دی جو سورہ مبارکہ میں اس وقت تہاڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، اس سورہ دا نام سورہ التکاثر ہے، مکی سورت ہے اور ادیاں 8 آیات نے۔ ایدی آخری آیت اندر اللہ رب العزت فرماتے نے ثم لتسألن یومئذ عن النعیم، کہ تہاڈے کولوں اللہ رب العزت دیاں عطا کردہ تمام تر نعمتاں دے بارے بروز قیامت سوال کیتا جائے گا کہ تسی انہاں دا استعمال کیویں کیتا ہے، جائز کیتا ہے یا ناجائز کیتا ہے۔ جڑا لفظ سوال ہے اے قرآن پاک اندر تقریباً 31 مرتبہ یا 30 مرتبہ ہے۔ میں ان مقامات نو 4 حصیاں دے اندر تقسیم کیتا ہے۔ پہلا حصہ ان آیات دا ہے کہ جدے اندر بندے اللہ کو سوال کر دے اور اللہ پھر اپنے نبی دے اتے وحی بھیج کے انہاں سوالاں دا جواب دیندے۔ ایسیاں قرآن پاک اندر تقریباً 9 آیات نے۔ اور دوسرا حصہ ان آیات دا ہے کہ جنہاں دے اندر بندے بندیاں کو سوال کر دینے یا فرشتے گناہگاراں کو سوال کر دے۔ ایسے مقامات اور ایسی آیات قرآن پاک اندر تقریباً 12 آیات نے۔ اور تیسری آیات دا حصہ وہ ہے کہ جدے اندر اللہ فرماتے نے اے میرے بندو اے او سوال نے جنہ دے بارے میں توانوں قیامت وردن نہیں پوچھنا۔ ایسے 4 سوالات نے، 4 آیات نے۔ اور چوتھا حصہ ان آیات دا ہے کہ جدے اندر اللہ نے انہاں سوالاں دا ذکر کیتا ہے جڑے سوال اللہ نے قیامت والے دن میرے کولوں بھی کرنے نے تے تواڈے کولوں بھی کرنے۔ ایسے سوالات قرآن پاک اندر 5 نے۔ 5 آیات ایسیاں نے جنہاں دے اندر اللہ نے ایسے سوالات دا ذکر کیتا ہے جنہاں دے بارے قیامت والے دن اللہ مینوں بھی پوچھے گا، تانوں بھی پوچھے گا۔ میں پہلے وہ 5 سوالات پیش کراں گا، پھر نبی کریم علیہ السلام دی ایک حدیث جامع ترمذی دی نال ملاواں گا، او دے اندر بھی 5 ہی سوالات دا ذکر ہوئے گا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ رب العزت میرے سمیت سنساریاں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا وَيَجْعَلُونَ لِمَا لَا يَعْلَمُونَ نَصِيبًا مِّمَّا رَزَقْنَاهُمْ وَلَا وَتَاللَّهِ لَتُسْأَلُنَّ عَمَّا كُنتُمْ تَفْتَرُونَ۔ فرمایا اللہ رب العزت نے اپنی پاک کتاب قرآن پاک اندر مشرک اللہ دنال شرک کر دیا اس حد تک بڑھ گئے۔ ہر دور اندر مشرکاں اللہ دے مقابلے دے اندر شریک بنائے، اللہ دے مقابلے دے اندر شریک کھڑے کیتے۔ سب تو پہلا
شرک دا آغاز حضرت نوح علیہ السلام دے دور اندر ہویا 5 نیک اللہ دے بندے دنیا تو چلے گئے انہاں دے جان تو بعد لوکاں انہاں دیاں شکلاں دے بت بنائے مورتاں بنائیاں اور انہاں نو اللہ دے مقابلے دے اندر شریک کھڑا کر لیا حضرات ذی وقار پھر جویں جویں دور بدلدا گیا زمانہ تے حالات بدل دے گئے ایویں اللہ دی مخلوق دے اندر مشرکان اللہ دے مقابلے دے اندر شریک بھی بدلے حتیٰ کہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا زمانہ پاک آیا آپ دے زمانے دے اندر مشرکاں تے کافراں اللہ تعالی دیاں بیٹیاں ثابت کرنیاں چاہیاں معاذ اللہ انہاں عقیدہ بنایا اللہ دی بیٹی لات ہے معاذ اللہ منان دی بیٹی منات ہے معاذ اللہ عزا دی بیٹی اللہ العزیز دی بیٹی عزا ہے یعنی اللہ تعالی دیاں بیٹیاں بنائیاں دیویاں بنائیاں اور انہاں نو نام دیتے معاذ اللہ کہ اللہ دیاں بیٹیاں نے انہاں دے سامنے جھکن لگ پے نظر و نیاز سب کچھ انہاں دے نام دے پھر زمانہ اے ساڈے والا گیا اس زمانے دے اندر لوگاں مٹی دیاں ٹھیریاں نو رب دا شریک بنایا مٹی دیاں ٹھیریاں دے سامنے سجدہ کرنا شروع کر دیتا کئیاں بت بنا لے اور بت بنا کے اللہ دے مقابلے دے اندر کھڑے کر دیتے اے گرو گھنٹال دا بت ہے اے کرشن دا بت ہے اے کاڑی دیوی دا بت ہے اے لال دیوی دا بت ہے کوئی تڑیاں پوجن لگ پیا کوئی بڑیاں پوجن لگ پیا کوئی کھڑیاں پوجن لگ پیا حضرات ذی وقار جویں اللہ دے مقابلے دے اندر شریک بنائے ایویں مشرکاں انہاں شریکاں دے اپنیاں جائیداداں وچوں حصے بھی بنائے انج کہندے سن میں اپنی مہینے دی کمائی وچوں 10 دناں دی کمائی لات دے نام کرنا میں اپنی سال دی جناب کمائی وچوں 2 مہینیاں دی کمائی منات دے نام تے کرنا یعنی اللہ دے مقابلے دے اندر پہلے شریک بنائے پھر اللہ دے دتے رزق وچوں نہ دے حصے بنائے پھر چلدیاں اے ساڈے والا دور آیا حضرت پیر عبد القادر جیلانی نو لوگ اللہ دے مقابلے دے اندر کھڑا کیتا کرے کھان روٹی لبدی ہووے تے بھویں نہ لبدی ہووے گھر دے اندر چھٹ دودھ دی پئی ہووے تے بھویں نہ پئی ہووے جیب اندر ٹکا پیسہ ہووے تے بھویں نہ ہووے کھان نو کچھ لبے نہ لبدے پر یارویں دا ختم ضرور دوانا ہے یارویں ہر صورت کرنی ہے کیوں کرنی ہے کیدے نام دی جی حضرت شیخ پیر عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ دے نام دی جناب بول ٹی وی کے اوپر حضرت مولانا قاری خلیل الرحمن جاوید صاحب فرمانے لگے ان لوگوں کو آپ جو 11ویں کا ختم دلواتے ہو حضرت پیر عبد القادر جیلانی کے لیے وہ کیوں دلواتے ہو آگے سے جواب آیا ہم ان کے نام کی 11ویں کرتے ہیں آپ نے فرمایا مجھے یہ بتلاؤ کیا حضرت پیر عبد القادر جیلانی کیا تمہارے نزدیک گناہگار تھے اور خطا کار تھے آگے سے جواب آیا نہیں ہمارے نزدیک تو وہ پاک باد ہستیاں ہیں اور وہ اللہ کے برگزیدہ ہیں پیران پیر ہیں ہم یہ نہیں عقیدہ رکھتے تو حضرت مولانا خلیل الرحمن جاوید فرمانے لگے اگر آپ کے نزدیک یہ ہے تو پھر آپ ہر مہینے 11ویں کس لیے دیتے ہو تو آگے سے جواب آیا بریانی کھانے کے لیے دیتے ہیں اسی بریانی کھان واسطے منہ جو حق نکلیا سچ نکلیا کہ کائنات دے لوگوں ایک کوئی دین نہیں ایک کوئی شریعت نہیں ایک کوئی اسلام نہیں یہ سب کچھ پیٹ دا چکر ہے کھانے پینے دا چکر ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراز
حضرات دی وقار یہ صرف بریانی کھان دے طریقے نے، یہ صرف حلوہ کھان دا طریقہ ہے۔ کچھ مسئلہ حلوے دی پلیٹ دائے، کچھ مسئلہ جناب پیٹ دائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا میری مجلس کے اندر اگر کوئی میرا ایسا بھائی تشریف رکھ دے، ادھر دیکھو وہ کاڑے توان والا مہمان ہاتھ بنی کھڑا ہے، کسی دی پگڑی اچھالنا مقصود نہیں، گریبان جوڑنا مقصود نہیں، کسی دا دل دکھانا مقصود نہیں، محبت تے پیار دا پیغام دینا مقصود ہے۔ میرے پیر اللہ دے رستے جندر دیا کر، میں پوچھنا چاہنا، سوال کرنا چاہنا، بلکہ میں نو گل یاد آئی، میں کیسے علاقے تے ایسے دربار تے جان دا میں اتفاق ہویا، میں دیکھیا بڑا بڑا تالاب ہے پانی دا، اس تالاب دے اندر لوگ ہزاراں دے نوٹ سٹی جاندے نے، 5-5 ہزار دے نوٹ جناب اس تالاب دے اندر سٹے گئے نے۔ حضرات دی وقار میں بڑی پیار تے محبت تے ہمدردی نال پیغام دینا چاہواں گا، میرے ویر جڑے پیسے تو اس پانی دے تالاب اندر کسے غیر دے نام دے سٹ کر کے آنا ہے، وہی پیسے کسے غریب دی جیب وچ پا دیا کرنا۔ جدوں تو غریب دی جیب وچ پیسے ڈالے گا، اللہ تعالیٰ دے تو ڈبل نیکیاں تیرے آخرت دے نامہ اعمال وچ ڈال دے گا۔ وہ جڑیاں چادراں تو قبراں تے جا کر کے قیمتی بچھانا ہے، وہی چادراں کسے غریب دی بچی دے سر اتے دے دیا کرنا۔ اللہ تعالیٰ قیامت والے دن تیری احبت رحمت دی چادر پا دے گا۔ اور میلیاں تے عرصاں تے لکھاں تے کروڑاں دی لائٹنگ کرن والیا ائی پیسے چک کے کسے غریب نو دے دیا کر، غریب دا چراغ جل جائے گا، وہ دے گھر وچ روشنی ہو جائے گی، اللہ تیری قبر روشن کر چھڑے گا، اللہ تیری قبر وچ سکون تے روشنی پیدا کر دے گا۔ اللہ اکبر، اللہ عقیدہ بنا لو، سچا عقیدہ، حق والا عقیدہ، دینا بھی رب دے نام تے منگنا بھی رب کولو، منگنا بھی کدے کولو منگنا، اچھی بولو سارے، دینا بھی رب دے نام تے منگنا بھی کدے کولو، اللہ کولو، اللہ کولو، اللہ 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 کولو منگ بندیا، اللہ کولو منگ بندیا، او جتھوں موڑ نہ تھوڑو وے، پردے کج دیندا بندہ عمراں دا چورو وے، پردے کج دیندا بندہ عمراں دا چورو وے، قرآن دیاں پڑھے تاں، قرآن دیاں سنے تاں، ایتاں وچ شک کوئی نہیں، قرآن دیاں سنے تاں، ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں، ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہو روے، پردے کج دیندا بندہ عمراں دا چورو وے۔ اللہ اکبر، اللہ خالق کائنات دا قرآن میری گور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء۔ اللہ اکبر، اللہ فرمایا بعد آ جاؤ، اے رب دے دیتے
رزق وچوں جڑا غیراں دے نام دے حصے تسی بنائی پھر دیو نا اے بعد آ جاؤ اگر بعد نہیں آؤ گے تے کی ہوئے گا فرمایا تاللہ لا تسالون عما کنتم تفترون قیامت والدے تانوں سوال کیتا جائے گا تے جواب دینا پائے گا اور دیندا میں ساتھ تے تسی ہوراں دے نام دیاں نظراں تے نیازاں دے دے سو اے پہلا سوال ہونا ہے قیامت والے دن تے دوسرا سوال کیڑا ہے اے سورہ النحل آیت نمبر 56 پڑھیے اور میں تواڈے سامنے پڑھ لگا سورہ الانبیاء آیت نمبر 13 اللہ رب العزت فرماتے ہیں فرمایا ولا ترکضوا وارجعوا الی ما اترفتم فیہ ومساکنکم لعلکم تسألون اللہ اللہ بڑے بڑے غرور کرنے والے بڑے بڑے تکبر کرنے والے جنہاں دے ہاتھ وچ طاقتاں اور اپنیاں طاقتاں دا غلط استعمال کیتا جنہاں دے ہاتھ وچ قوتاں انہاں غریباں نوں یرغمال بنا لیا جنہاں نوں رب نے جوانیاں عطا کیتیاں انہاں جوانیاں دا گھمنڈ کیتا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت دے ہاں انہاں نوں عذاب دتا جائے گا لتریشن کیتی جائے گی انہاں نوں ماریا جائے گا تے ذلیل کیتا جائے گا تے نال فرمایا جائے گا لا ترکضوا وارجعوا الی ما اترفتم فیہ اے بڑے ناڈے خاں بندے سو جاؤ خود دوبارہ اپنے محلہ تے جا کے بیٹھو ہاں میں دیکھنا وا کسے کیویں تسی غریباں تے ظلم کر دیو جاؤ خود جا کر کے اپنی کرسیاں تے دوبارہ بیٹھو پھر بیٹھ کے حکم چلاؤ میں دیکھنا وا تہاڈا حکم کون مندا ہے اج سرداری میں رب دی ہے اج قوت میں رب دی ہے آج فیصلے دا دن میں مالک الملک دا ہے لمن الملک اليوم آج میرے تو علاوہ کسی دی بادشاہت نہیں ہے اللہ اکبر اللہ اللہ دا قرآن بیان کردہ ہے پھر خود ہی رو کر کے زبان تو کہن گے قالو یا ویلنا یا ویلنا انا کننا ظالمین اسی ظلم کر بیٹھے اپنی جان تے اسی بڑا غلط کیتا کاش اسی اپنی جان تے ظلم نہ کر دے میری مجلس اندر آنے والے نوجوانوں اپنی جوانی دا گھمنڈ چھوڑ دیو جوانی دے اندر اللہ نو یاد کریا کرو کیونکہ جوانی جان والی ہے بڑھاپا آن والا ہے جوانی مک جان والی ہے بڑھاپا چھا جان والا ہے مینوں اچانک بات یاد آئی میرے چاچا محترم فوت ہو گیا اللہ انہاں دی مغفرت فرمائے وہ ایک گل سنا دے ہوندے سن کہندے سن بھی ایک نوجوان سی بڑا اور سکھ نوجوان اور او دا نام سی کھڑک سنگھ کی نام سی بولو کہ تسی بھی کھڑک پو تھوڑے جائے او دا نام سی کھڑک سنگھ بڑا جوان جتھے کھلو جانا زمیناں تے قبضے کر لینے تے جتھے پیر رکھ دینا لوکاں ڈر جانا بھی کھڑک سنگھ آ گیا ہن ساسی کچھ نہیں کر سکدے اتنا ہودا نا ایک وقت آیا بوڑھا ہو گیا پھر ایک وقت آیا بیمار ہو گیا پھر وقت آیا چار پائی تے پہ گیا اٹھن جوگا نہ رہیا تے جڑے کمرے چ لیٹیا نا لیٹیاں جڑے دروازے سن جڑیاں کھڑکیاں سن اس کمرے دیاں ہوا آئی تے کھڑکیاں ہلیاں نا تے کھڑ کھڑ دی آواز پیدا ہوئی ڈر گیا پر ایک بندہ آ گیا کوئی چور آ گیا ویکھیا تے کچھ بھی نہیں ایویں ہی ڈر گیا پھر انہیں شیر بنایا کہندا ہے کبھی کھڑک سنگھ کے کھڑکنے سے کھڑکتی تھی کھڑکیاں اب کھڑکیوں کے کھڑکنے سے کھڑکتا ہے کھڑک سنگھ ایک ویلا سی ہر شے ساڈے تو ڈرتی سی آج جو ویلا آ گیا اسی ہر شے تو ڈرنے ہاں اللہ اکبر اللہ حضرات دی وقار نہیں رہنی جوانی نہیں رہنا حسن نہیں رہنی تیری زندگی ورنہ تپ رہنی نہ اچھا بندیا نہ تپ رہنی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ تپ رہنی نہ چھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا او جڑے پھل سویرے کھڑدے نے سب شاماں
نو مرجا جاندے او اے دعوے بادے سب بندیاں دو پل وچ روند مٹا جاندے تو مینو مار مکا بندیا تو مینو مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نا تو برنی نا چھا بندیا نا پیو رہنا نا ماں بندیا اللہ اکبر اللہ دو سوال تیسرا سوال سورہ صافات پڑھ لگا ایت نمبر 24 پڑھ لگا اللہ فرماتے ہیں وقفوہم انہم مسئولون ادا ترجمہ تے تفسیر پہلی آیت نال ملدی جلدی ہے لہذا ضرورت نہیں چوتھا سوال چوتھا مقام 31واں پارہ ہے سورت دا نام تکویر ہے آیت نمبر 8 ہے اللہ فرماتے ہیں اذا الشمس کبرت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار طلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة تو سوئلت بیئی ذنب قتلت فرمایا قیامت والے دن انہاں لڑکیاں دے کولوں سوال کیتا جائے گا جنہاں بے گناہ قتل کر دتیاں گئیاں جنہاں نو بغیر کسی جرم تو قتل کر دتا گیا بیئی ذنب قتلت دسو نا تانوں کس جرم اندر قتل کیتا گیا ہے میں کہاں گا بیئی ذنب قتلت اے پچھلے دناں دے اندر جس جناب 7 سالہ بچی دی عزت نال درندگی کر کے وہ دے جسم دے ٹکڑے کر کے گندے گٹرا وچ بہا دتا گیا ہے قیامت والے دن اللہ پوچھے گا بھی یہ زمدن قتلت قصور اندر ہون والی زینب دے نال زیادتی دا معاملہ قیامت والے دن اللہ پوچھے گا بھی یہ زمدن قتلت اور دس نہ تینوں کس جرم دے اندر جناب قتل کیتا گیا حضرات محترم دنیا تے مجرم لوگ سکدے نے قیامت والے دن نہیں لوگ سکدے دنیا تے قاتل چھپ سکدے نے قیامت والے دن نہیں چھپ سکدے دنیا تے نس سکدے نے قیامت والے دن نس نہیں سکدے یہ زندن قتلت دوسرا معنی وہ بچیاں جنہاں زندہ درگور کر دتیاں گئیاں جنہاں نو زندہ دفن کر دیتا گیا قیامت والے دنوں بھی بچیاں اللہ دی عدالت اندر آن گیاں وہ بھی جناب کر کے انہاں نو قتل کرن والیاں نو بھی رب دی عدالت اندر جواب دینا پے گا انہاں کولوں بھی سوال کیتا جائے گا صحیح البخاری ہے میرے پیغمبر اسلام فرماتے ہیں ان اللہ حرم علیکم حقوق الامہات و بعد البنات فرمایا اللہ تعالی نے ماما دیاں نافرمانیاں حرام قرار دتیاں وفات البنات اور اللہ تعالیٰ نے بچیاں نو زندہ درگور کرنا بھی حرام قرار دیتا ہے یہ صحیح البخاری ہے حدیث نمبر 64-73 ہے اللہ اس طرح دے بالکل الفاظ صحیح مسلم دے اندر فرمایا وفات البنات ان اللہ حرم علیکم حقوق الامہات وفات البنات فرمایا ماما دینا فرمانی بھی حرام ہے بچیاں نو زندہ درگور کرنا بھی حرام ہے یہ صحیح مسلم ہے حدیث نمبر 44 ہے 44-83 ہے اللہ اس طریقے نال سنن ابی داؤد دی روایت ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بچیاں نو زندہ درگور نہیں کردا انہاں دی تعدیب اچھی کردا ہے اچھی جگہ تے نکاح کردا ہے فرمایا ادخلہ الجنہ اللہ نو جنت دے اندر داخل کرے گا اس طرح دے الفاظ صحیح مسند احمد دے اندر اللہ میرے پیغمبر نے فرمایا وفات البنات فرمایا بچیاں نو زندہ درگور کرنا اللہ تعالیٰ نے جناب حرام قرار دیتا ہے مسند احمد ہے حدیث نمبر 99-81 ہے حضرات ذی وقار 4 میرے پیغمبر دیاں حدیثاں بحوالہ میں تواڈے سامنے پیش کر چکیاں ہاں وفات البنات بچیاں نو زندہ درگور کرنا حرام ہے لیکن میں کہاں گا زمانہ بدل گیا حالات بدل گئے لیکن آج بھی
جہالت اوتھے ہی کھڑی ہے اج بھی بچیاں نو زندہ درگور کیتا جا رہا ہے اج بھی جناب میاں بیوی اللہ نے ایک بیٹی دے دیتی پھر اللہ نے دوسری بیٹی دے دیتی پھر جناب بیوی دا پاؤں بھاری ہو گیا امید لگ گئی پھر پتہ لگا مسئلہ کیا ہے پتہ لگا جی اللہ ایک اور بیٹی دین والا ہے میاں بیوی مشاورت کر کے کہندے نے جے ڈی این سی کر دیتا جائے یہ ڈی این سی کیا ہے حضرات ذی وقار بچیاں دا قتل ہے ڈی این سی کیا ہے یہ بچیاں نو زندہ درگور کرنا ہے ہاں میں کہاں گا جتھے کل قیامت والے دن بے گناہ بچیاں نو قتل کرنے والے پکڑے جان گے جتھے قیامت والے دن زمانہ جاہلیت دیو بدو جڑے بغیر توبہ کرن اسلام دی دعوت قبول کرن تو بغیر دنیا تو چلے گئے جتھے او پکڑے جان گے اوتھے قیامت والے دن ڈی این سی کروان والے بھی پکڑے جان گے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار میرے پیغمبر آئے میرے پیغمبر نے آ کے فرمایا آج تو بعد کوئی بچیاں دنہاڑے ظلم نہیں کرے گا حویلی بادشاہ والیا پتہ لگا میرے پیغمبر امن دا پیغام لے کے آئے بنت حبا واسطے میرے پیغمبر رحمت دا پیغام لے کے آئے بنت حبا واسطے اللہ اللہ مکے غم و خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت وچ جان لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ اکبر اللہ توجہ کرنا چار سوال تے پنجواں سوال اللہ اکبر اللہ رب العزت نے جڑا کرنا ہے قرآن پاک دی روشنی دے اندر کیڑا ہے فرمایا ثم لا تسالن یوم اذن عن النعیم اللہ نے بروز قیامت ساڈے کولوں نعمتاں دے متعلق پوچھنا ہے جنیاں نعمتاں سی استعمال کرنے آ جو اللہ دیاں نعمتاں سی یوز کرنے آ انہاں دے متعلق قیامت والے دن سوال ہوئے گا نبی پاک علیہ السلام دی ایک حدیث جامع ترمذی دی نال ملا لواں تاکہ جناب مسئلہ مزید واضح ہو جائے اللہ اللہ یہ جامع ترمذی دی صحیح روایت ہے حدثنا حمید بن مسعدہ قال حدثنا حسین بن محسن ابو محسن قال حدثنا قيس بن الحربي قال حدثنا ابن ابي رباح عن ابن عمر عن ابن مسعود عن النبي صلى الله عليه وسلم قال لا تزول قدم ابن آدم يوم القيامة من عند ربه فرمایا کل قیامت والے دن ابن آدم اللہ دی عدالت دے اندر قدم نہیں ہلا سکے گا جدوں تک اللہ رب العزت دے سوال کردہ پنجاں دے جواب نہیں دے دے گا پہلا سوال کیتا جائے گا ان عمری فیما افنا ہو میرے بندے 50 سال دی زندگی دا حساب دے کیویں گزار کیا ہے 50 سال دی زندگی تے دناں تے راتاں دا حساب دے کیویں گزار کر کے آئے 60 سال زندگی دا حساب دے 70 سال زندگی دا حساب دے دنیا تے کیویں دی زندگی گزار کر کے آئے حضرات ذی وقار میں تواڈے کول پوچھنا چاہنا وا میں اپنی زندگی دے نظر مارا میری جو عمر بن گئی ہے 34 سال میں دیکھا 34 سالاں دے اندر کوئی جدی نماز میرے کول موجود ہے جس نماز اندر میں جناب رب تو علاوہ کسے دا خیال ہی نہ دل وچ لیاندا ہووے اگر جناب 60 سال دے بیٹھے ہو اپنی 60 سال زندگی تے غور کرو کیا تواڈی نماز اندر کوئی ایک سجدہ بھیجدا موجود ہے جس سجدے دے اندر تسی رب تو علاوہ کسے وال توجہ نہ کیتی ہوئی ہووے ذرا دیکھو تے صحیح نا امال کنے کو پلے دے اندر دیکھو تے صحیح نا نیکیاں کنیاں پلے دے اندر دیکھو تے صحیح نا حسنات تے خیرات کنیاں پلے دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں اے دیکھنا ذرا جنہاں نو آخرت دا فکر ہے جنہاں اس دنیا نو کچھ نہیں سمجھیا ذرا انہاں دیاں گلاں سن لو سیدنا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی دے دور دے اندر شام دے گورنر بنے شام اس دور دا ایک صوبہ
سی اج شام وچ 4 ملک بنے پینے شام ہے اردن ہے فلسطین ہے اور جناب لبنان ہے 4 ملک بنے پینے صرف ایک صوبے دے اندر ایڈا بڑا صوبہ ایڈے بڑے صوبے دا مالک ابو عبیدہ بن جراح ایڈے بڑے صوبے دا گورنر ابو عبیدہ بن جراح آج جناب جیرے کو نکی جی چیئرمین بھی آ جائے نا او دیاں گڈیاں گنیاں نہیں جاندیاں او دیاں کوٹھیاں نہیں ویکھیاں جاندیاں او دے بینک دے وچ اکاؤنٹ نال جناب کالی ہو جاندے نے بینک نکے نکے میں تے کہا کرنا لوگ کہندے نے ملک چ ڈیم کوئی نہیں میں کہنا اینے ڈیم نے بھر دے کوئی نہیں کھڑے کتھے جان دے پیسہ کھڑے کیویں کھاٹی جان دے نے اے دیکھو تے صحیح ذرا جنہاں دے کول جناب اینا کچھ موجود سی لیکن نہ دنیا چ کچھ حاصل نہیں کیتا سیر علام النبلا ہے حضرت امام زہبی رحمت اللہ علیہ لکھ دے نے اللہ اکبر اللہ توجہ کرنا درال سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دن آئے فرمایا ابو عبیدہ بن جراح میں تیرا مقام دیکھنا چاہنا تیری رہائش ویکھنا چاہنا دل اندر خیال ہے وے ایڈے بڑے صوبے دا مالک ہے ویکھاں تے صحیح کو کرپشن نہ ہووے ویکھاں تے صحیح کچھ مال جمع نہ کیتا ہویا ہووے حضرت ابو عبیدہ بن جراح فرماندے نے جی کی کرنے تسی میرا مکان ویکھ کر کے رہن دیو نہ دیکھو فرمایا نہ میں ضرور تیرا مقام دیکھنا چاہاں گا بڑے سرار تو بعد حضرت ابو عبیدہ بن جراح لے کر کے ٹر پے دمشق اندر دمشق دے بازار وچوں گزر گئے تے اینڈ تے جناب حضرت ابو عبیدہ بن جراح دا چوپڑا گیا کانیاں دا کچا چوپڑا نظر آیا اللہ اکبر حضرت ابو عبیدہ بن جراح دے اندر داخل ہوئے اور ایک کونے تے امیر المومنین حضرت عمر کھڑے ہو گئے فرمایا ابو عبیدہ اے تیرا مکان ہے اے تیرا کھارے جیجئے میرا کھارے سوندے کتھے ہو دیا آپ نے ایک مسلح تے جا نماز پر اشارہ کیتا آئی دے تے نماز بھی پڑھ لئی دیئے انہوں بستر بھی بنا لئی دے نماز بھی اے دیتے بسترہ بھی اے گئی ہے آرام بھی اے دیتے کر لئی دے ابو عبیدہ کھانا کتھوں آن دیتے کتھے برتن کھانے والے حضرت ابو عبیدہ بن جراح نے اینج کر کو دی چھت کے اندر ہاتھ داخل کیتا ایک لکڑی دا پیالہ کڑیا ہے اور اس لکڑی دے پیالے دے وچ پانی ہے تے پانی دے وچ سکیاں روٹیاں تے گولیاں ہویاں اور فرمایا امیر المومنین جی اے جڑا ایڈا بڑا صوبہ شام دا اے دے وچوں میں اگر کچھ لیا ہے تے صرف اینا ہی کچھ لیا ہے اور میں کچھ نہیں لیا اس صوبے دے وچوں اور میں کچھ نہیں کھٹیا اس گورنری دے وچوں حضرات عزیز کاریو لوگ سن جنہ دنیا تے رہ کے بھی دنیا دا نہیں سوچیا دنیا تے رہ کے تے آخرت دا سوچیا ہے اللہ اللہ حضرات عزیز کار میں تے تو تینج کمان لگیا جویں مرنا ہی کوئی نہیں جویں دنیا تو جانا ہی کوئی نہیں جویں حساب و کتاب دینا کوئی نہیں آؤ میرے محترم دائیو صاف دینا پے گا اللہ دی عدالت دے اندر زندگی دے کے ایک دن دا حساب دینا پے گا سوال کیتا جائے گا زندگی کیویں گزار کے آئے اس واسطے آؤ اپنی زندگی نو درست کریے دوسرا سوال اللہ دی عدالت اندر کیڑا کیتا جائے گا ان شبابی ان شباب جوانو سن لو ان شبابی فیما ابلاہو اے دسنا جوانی کتے ضائع کر کے آئے اے دسنا جوانی دا کی کر کے آئے آج جواناں نو فیس بک لے ڈبی آج جواناں نو نیٹ نے برباد کر دیتا آج میری ملت دے جوان قرآن انہاں نہیں پڑھ دے جنہ فیس بک تے توجہ دے دے رہے جنہی نیٹ تے توجہ دے دے رہے آج میں نو کل ایک نوجوان نے گل سنائی یار میں دین نے ایک نوجوان ہے اور موبائل لیا ہے تے موبائل نو کوڈ لایا ہے کوڈ ادو لانے پیندے نے جدو موبائل صاف نہ ہووے جدو موبائل پاک نہ ہووے پاک رکھ تاکہ تینوں کوڈ نہ لانے پین پاک رکھ تاکہ تینوں جناب دے وچ جدا استعمال نہ کرنا پوے جدو تیرے موبائل دے اندر جناب عیب دار چیزاں ہون گیاں پھر کوڈ تے لگن گے موبائل نو کوڈ لایا اور جناب کنا تے ہینڈ فری لگی ہے کوڈ دا آپ نو پتہ ہے تے جناب رات دا وقت ہے گانے سندا پیا نیند آ گئی تے نیند دے وچ موت آ گئی ستا ستا
مر گیا اور کنا چ ہینڈ فری لگی ہے صبح جناب برا سائے وہ نہ آ کے جدو ہینڈ فری لائی تے کنا چ لائی مریا پیا ہے تے کنا چ گانے چلدے پے نے مریا پیا ہے تے کنا چ تبلا تے سرنگی وجدا پیا ہے حضرات ذی وقار اپنی جوانی برباد نہ کرو اللہ تے حضور جواب دینا ہے اللہ اکبر اللہ حضرت امام ابراہیم ادھم رحمت اللہ علیہ کو ایک نوجوان آیا آکے کہنے لگا جی تسی مولوی کہندے ہو جناب سانو کہندے ہو نوجوان سیدھے رستے تے نہیں ہوندے تہاڈیاں اپنیاں تقریراں دی اثر مک گیا ہے تانوں سیدھے رستے تے لیانا ہی نہیں ہوندا اج میں تہاڈے سامنے بیٹھا ہاں کرو ہاں مینوں بعد و نصیحت کرو ہاں میرے نال دین دیاں گلاں میں ویکھنا تسی مینوں کیویں قائل کر دیو حضرت امام ابراہیم ادھم رحمت اللہ علیہ فرماتے نے نوجوان جے تو آئے گیا ہے تے میں تیرے کو 5 سوال کراں گا 5 سوال جوانوں میں بھی تانوں کہاں گا کہ حضرت امام ابراہیم ادھم دی وسادت نال میں تانوں بھی یہ 5 سوال کردا پیاں جواناں میں تیرے کو 5 سوال کراں گا تے انہاں دے جواب دینے پین گے جی سوال کرو پہلا سوال حضرت امام ابراہیم ادھم رحمت اللہ علیہ فرماتے نے جوانا منو ایک گل دس رزق کے دا کھانا ہے انہیں آکھیا رزق تے میں اللہ دا کھانا وا فرمایا تے نا فرمانی کے دی کرنا ہے ہندا جی اللہ دی کرنا فرمایا شرم نہیں ہوندی جدا کھانا ہے ہوندیاں ہی نمک حرامیاں کرنا ہے کھانا بھی رب دا ہے نمک حرامیاں بھی رب نال کرنا ہے دو کم کر یا دا رزق چھڑ دے یا دی نافرمانی چھڑ دے یا رزق کھانا چھڑ دے یا نافرمانی کرنی چھڑ دے نوجوان دے پیراں تھلوں زمین نکل گئی ہے امام جی اج تک ایویں دا سوال مینوں کسے نے کیتا ہی کوئی نہیں جویں دا سوال تسی اج مینوں کیتا ہے دوسرا سوال کرو نا حضرت امام ابراہیم ادھم رحمت اللہ علیہ فرماتے نے جوانا میں تیرے کو دوسرا سوال کرنا چاہنا اے زمین کے دیے اور کہندا جی زمین تھی اللہ دیے فرمایا برائی کے دیتے کھلو کے کرنا ہے جی ایسے زمین تے کھلو کر کے کرنا فرمایا کمال جے دی زمین ہے او دی زمین تے کھلو کے او دی نا فرمانیاں کی دی جانا ہے اتنا تو نمک حرام اتنا تو سان فراموش ہو گیا ہے اللہ دل ڈر گئے نوجوان دا دل دے وچ جناب نوجوان دے دل وچ خوف آ گیا ہے ڈر پیدا ہو گیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا تیسرا سوال بڑا پیارا سوال میں تواڈے کولوں بھی کراں گا اے نوجواناں میں تیرے کولوں تیسرا سوال ہی کرنا چاہنا وا اگر تیری امی تینوں بے خودی پئی ہووے تیری اماں جمن والی تینوں بے خودی پئی ہووے کیا تو اپنی امی دے سامنے کسی عورت نال بدکاری کرے گا زنا کرے گا وہ کہندا جی ہرگز نہیں مینوں شرم بڑی آئے گی میں کدی بھی انج نہیں کر سکدا فرمایا کبڑیا ماں دے سامنے تے نہیں کردا جڑا رب 70 ماواں تو ود کے پیار کردا ہے او دے سامنے کیویں بدکاریاں کرنا ہے او تینوں ویکھدا ہے تو کیویں زناکاریاں کرنا ہے نوجوان دیاں چیخاں نکل گئیاں نوجوان ڈر گیا رب دی ذات دے کولوں ویر جی تو کیوں نہیں ڈردا اج دل سخت ہو گئے ساڈے اج دل پتھر بن گئے ساڈے اسی میتاں اٹھدیاں ویکھ کر کے بھی نہ ڈرے اسی 3 روزہ کانفرنساں سن کر کے بھی نہ بدلے اور میں بڑی محبت دل کہاں گا میں ایسے نوجواناں نو جاننا ہاں جڑے 4 5 سالاں تو میرے سامنے بیٹھ کر کے تقریراں سن دے نے 5 سال تو تقریراں سن دے پر ہجے تک چہرے تے داڑھی نہیں رکھی 10 سال تو تقریراں سن دے لیکن ہجے تک چہرے تے داڑھی نہیں رکھی علماء آ جان تو پھل سٹ دے پر چہرے تے داڑھی نہیں رکھی علماء آ جان تے گڈی دا گیٹ کھول دے پر نماز ایک نہیں پڑھدا علماء آ جان تو نہ دے جوتے اٹھا کر کے سنبھال کے رکھ دے پر نماز ایک بھی نہیں پڑھدا ادھر ویکھ اللہ دا واسطے قیامت والے دن رب نے نہیں پوچھنا علماء تے پھل سٹے سن کے نہیں سٹے استقبال کیتا سی کہ نہیں کیتا انہاں دیاں گڈیاں دے گیٹ کھولے سن کے نہیں کھولے رب نے پوچھنا ہے فجر پڑھی سی کہ نہیں پڑھی رب نے پوچھنا ہے زور پڑھی سی کہ نہیں پڑھی رب نے پوچھنا ہے نماز پڑھدا سے کہ نہیں پڑھدا اللہ دا واسطہ
واسطہ ہے اتو پھول سٹیا کر تے پویں نہ سٹیا کر پر نماز پڑھیا کر گڈیاں دے گیٹ کھولیا کر تے پویں نہ کھولیا کر پر نماز پڑھیا کر برائی جناب برائی تو بچ جایا کر اور میں کہاں گا اگر تو میرے نال مخلص ہے مولانا یوسف مسروری حافظہ اللہ تعالی نال مخلص ہے ان نال تو پیار کرنا ہے ان نال تو محبت کرنا ہے یا میرے نال تو مخلص ہے تے محبت کرنا ہے 10 سال تو تیری میری یاری ہے 10 سال تو تیری میری محبت ہے تے جے 10 سالاں دے وچ میں تینوں داڑھی نہیں رکھائی دس کیا فائدہ میری تیری محبت دا 10 سالاں دے وچ جے میں تینوں نماز تے نہیں لا سکیا تے دس کی فائدہ وہ ساڈیاں تقریراں سن کے ہزاراں بندیاں داڑیاں رکھیاں تو نہیں رکھی اے دا مطلب ہے ہزاراں تے اثر ہو گیا پر تیرے تے اثر نہیں ہویا ہزاراں بدل گئے نے پر تو نہیں بدلیا حضرات ذی وقار بدلنا پے گا اے وقت بدلمدا ہے اے وقت عمل دا ہے اے وقت ہن نہیں رہ گیا او وقت گزر گیا جدوں اسی غفلت دی نیند سویا کردے سا بیداری دا وقت اللہ دا واسطہ ہے نوجوان دیاں چیخاں نکل گئیاں نے واہ امام صاحب اے تسی ایڈی وڈی گل کر دتی ہے کہ میرا دل کنبن لگ پیا ہے میں تے ماں دے سامنے بدکاری کرنا ڈرنا تے 70 ماما تو ود کے پیار کرن والے مالک دے سامنے میں بدکاری کراں بڑی وڈی گل ہے امام صاحب چوتھا سوال کرو نالے نوجوان کہندا مولانا مینوں دنیا دے جڑے شیطان جڑا دل کردا میں توبہ کر لواں لیکن جدو توبہ کر لگنا تے شیطان میرے دل وچ گل پاندا ہے اے گناہ کر لے اس گناہ تو بعد توبہ کر لوے تے امام ابراہیم رحمۃ اللہ علیہ فرماتے نے یار ایک گل مینوں دسنا تو جناب بدکاری کردا پیا ہوویں این اس وقت ملک الموت تیری جان کڈن واسطے آ جائے کیا تینوں اتنی مہلت دے گا کہ تو وضو کرے مصلی ڈاویں 2 رکعت نماز پڑھ کے معافی منگے کیا ملک الموت تینوں نہ وقت دے گا وہ کہتا جی میں نہ وقت نہیں دیتا جائے گا انا جل اللہ اذا جاء لا یؤخر وہ جدو چابی عمر دی مک جانی کھڑی چل دی رک جانے وہ تیرے کم سبے وچ رہ جانے تیرے کوٹے امیداں دے ٹھہ جانے نبدا رہنا حکیمہ دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانے وہ جدو محلت نہیں لگنی پھر شیطان مگر لگ کے بدکاریاں کرنے تے کیوں کرنا ہے 5واں سوال حضرت امام ابراہیم رحمۃ اللہ علیہ فرماتے ہیں وہ کہندے ہیں جناب مینوں میرے نوجوان ساتھی مجبور کر کے برائی وال لے جاندے نے فرمایا مینوں ایک گل دسنا قیامت والے دن تینوں جکڑ کر کے جدو اللہ دی طرف حکم ہوئے گا فرشتے جہنم چ سٹن لگن گے کیا اے نوجوان تیرے یار تینوں بچا سکن گے وہ کہندا نہیں جی بالکل بچا نہیں سکن گے فرمایا جدو بچا نہیں سکدے پھر انہاں دے پیچھے لگ کے گناہ کا تو کرنا ہے انہاں دے پیچھے لگ کے بدکاریاں کا تو کرنا ہے انہاں دے پیچھے لگ کے زناکاریاں کا تو کرنا ہے نوجوان بدل گیا زندگی تبدیل ہو گئی سین میں چھٹ گئے مسجد وچ آ گیا تے اللہ دی عبادت کرنے والا بن گیا اللہ فرمایا ان شبابہ فیما ابلاہ پوچھنا ہے رب دے کائنات نے جوانی کیویں گزاری گئے چوتھا تیسرا سوال تے چوتھا سوال فرمایا اللہ رب العزت فرمان گے وان مالہ من نین اکتسبہ مال کمایا کتھوں مال لیاندا کتھوں ہونے مولانا نواز چیمہ صاحب تہاڈے سامنے وقت دے فتنیاں دا کیویں ذکر کر رہے سن کہ کس طریقے نال مینوں تانوں حرام کھلان واسطے مینوں تانوں سود کھلان واسطے طرح طرح دے طریقے اپنائے جاندے نے سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی میرے پیغمبر کی خدمت اندر حاضر ہوئے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کوئی اجدا عمل دسو کہ اس عمل دے کرم تو بعد میں جڑی دعا کراں اللہ قبول کر لیا کرے میرے پیغمبر نے کی فرمایا میرے محبوب فرماتے نے سعد
حلال کھایا کر، حلال کھایا کر، اللہ تیری ہر دعا قبول کرے گا۔ آج کتھے گئیاں روزیاں حلال دیاں، آج دعاواں قبول نہیں ہوندیاں۔ ایک وقت سی کہ آنکھ چوں آنسو بعد وچ گردا سی، آسمان تو جبریل تے ملائکہ پہلے اتراندے سن، آج رو رو کر کے اکھاں دا پانی خشک ہو جاندا ہے، سسکیاں سینیاں چ دفن ہو جاندیاں نے، لیکن ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں۔ اسی اپنیاں فریاداں لے کے کدی بٹیریاں والے کول، کدی جناب سپاں والے بابے دے کول، کدی اللہ والے بابے دے کول، کدی ڈاکٹریاں والے بابیاں دے کول تکے کھاندے پھرنیاں۔ کس واسطے؟ حلال رزق نہ رہا، ساڈے پیٹ حرام ہو گئے، ساڈے پیٹ حرام کھا کھا کے پلیت ہو گئے۔ زبان نہ رہی ہو زبان کہ جس زبان تو صدا نکلے رب قبول کرے۔ تو حلال کھا، تو میرے کو دعا کروان دی کوئی ضرورت نہیں، حلال تو کھا، دیکھ تیری رب دعا کیویں قبول کر دے۔ صحیح البخاری وچ لکھیا ہے سیدنا حضرت عمر رضی اللہ تعالی دعا کریا کردے سن، اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اللہ میں عمر نو موت مدینے دی دے دے، اللہ مدینے دی موت دے دے۔ جنے بیٹھے ہو میں تواڈے واسطے بھی دعا کرنا، اللہ سانو مدینے دی موت نصیب فرما۔ اللہ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ سیدہ حفصہ حضرت عمر رضی اللہ تعالیٰ دی بیٹی، میرے پیغمبر دی زوجہ محترمہ، میری تیری اماں محترمہ عرضہ کر دیاں نے، بابا موت منگ دیو مدینے دی تے نال شہادت دی منگ دیو۔ مدینہ تے دارالامن ہے، دارالحرب کوئی نہیں، ایتھے جنگ نہیں ہونی، جنگ نہیں ہونی تے شہادت کیویں ہوئے گی؟ فرمایا بیٹا گل سن لے، میں نبی پاک کو سنیا حلال کھان والے دی اللہ دعا قبول کر دے، تے میں عمر نے کلمہ پڑھن تو بعد کدی حرام چکھ کے بھی نہیں ویکھیا، مینوں یقین ہے اللہ میری دعا قبول ضرور کرے گا۔ پھر وہ وقت آیا کہ نہیں آیا میں نہیں تسی جان دیو، مینوں بھی پتہ ہے تانوں بھی پتہ ہے۔ میرے پیارے عمر نو موت مدینے دے وچ آئی ہے، آئی بھی مسجد نبی دے اندر تے میرے نبی دے مصلی تے آئی ہے، جڑا مصلی میرے پیغمبر دے سجدیاں دا گواہ ہوئے گا، وہی مصلی جناب عمر دی شہادت دا گواہ بنے گا۔ ایک آدھی برکت حلال کھان دی برکت منائی نہ اکتسبہ، کمائی کتھوں کیتی ہے، پھر خرچ کتھے کیتی ہے؟ گل شرلیاں تے پیسے اٹھان والیا، شرلیاں تے پٹاخیاں تے پیسے لگان والیا، کنجریاں دے تو ویلا سٹن والیا، خسریاں دے تو پیسے ڈان دے سٹن والیا۔ اللہ تجھے گا خرچ کیتے کیتے، وہ تیرے گوانڈی دے گھر وچ بچے بھوک تو مر دے پیسن تے تو رسم ہنا تے کنجریاں تو ویلا پہ لگاندا سے، وہ تو خسریاں تو پیسے پہ سٹدا سے۔ کہ تینوں گوانڈیاں دے بچے بھوکے نظر نہ آئے، کہ تینوں نہ بچیاں دیاں سسکیاں نظر نہ آئیاں، جویں جویں پیسے بد جاندے نے اوویں اوویں ساڈے کان بند ہو جاندے نے، سانوں غریب نظر نہیں آندے، غریباں دے بچے نظر نہیں آندے۔ اور بڑی معذرت دے نال میں کسے جماعت تے اٹیک نہیں کردا، نہ میرا کسے سیاسی جماعت نال تعلق ہے، میرا تعلق اصلاحی جماعت نال، میرا تعلق ایک تبلیغی جماعت نال، جس جماعت دا نام مرکزی جمعیت اہل حدیث پاکستان ہے۔ میں کسے سیاسی جماعت نال تعلق نہیں رکھدا، اس واسطے میں کسے سیاسی جماعت تے اٹیک بھی نہیں کردا۔ میں ایک عام بات کرنا چاہنا ہاں، ایتھے کسے دے سر نوں پیڑ چڑھ جائے تے سارے میڈیا والیاں دے کیمریاں دا رخ ادھر نو ہو جاتا ہے، اور کسے دے نک چوں ماڑی جی نڑی وگ پوے تے سارے کیمرے فٹ ہو جاندے نے۔ غریباں دے بچے کیوں نہیں نظر آندے؟ انہاں بچیاں والے کیمرے کیوں نہیں گھومدے؟ کیا میڈیا دا کیمرہ ادھر ہی جاندا ہے جدھر ڈالر نظر آن، جدھر ریال نظر آن، جدھر پیسے نظر آن؟ غریباں
ول کون آئے گا؟ انہاں غریباں دی خبر کون لے گا؟ کاش کتے تیرے کیمرے دا رخ انہاں غریباں ول ہو جائے کہ جڑے کئی دن تو بھوکے تے پیاسے زندگی بسر کر دے پہنے۔ اللہ اکبر اللہ۔ حضرات تیزی وقار پوچھیا جائے گا آیا کتھوں تے خرچ کتے کیتا، اور آخری سوال ہوئے گا وہ جو کچھ پڑھیا ہے وہ دیتے عمل بھی کیتا ہے کہ نہیں کیتا، جو کچھ سنیا ہے وہ دیتے عمل کیتا ہے کہ نہیں کیتا۔ آج میں تو انو سنا کے جا رہی ہوں، آج میں تو انو پیغام سنا کے جا رہی ہوں۔ قیامت والے دن اللہ نے پوچھنا ہے حویلی بہادر شاہ دے اندر تسی تقریر سنی، میرے پیغمبر دی حدیث سنی، وہ دیتے عمل کیتا ہے کہ نہیں کیتا۔ اللہ نے قیامت والے دن اے بھی پوچھنا ہے اسی ویلے جے مسلمان ہاں، کھوکھلے جے مسلمان ہاں، گھڑی چو سیل مک جائے نا تے دوروں گھڑی لگ دیئے، نیڑے جاؤ تے کھڑی لگ دیئے۔ حضرات تیزی وقار اسی انج دے مسلمان ہاں، اتو تو بڑیاں شیاں بڑے پھرنے ہاں تے وچ ساڈے کچھ بھی نہیں۔ اللہ سانو عملی مسلمان بڑھائے، اللہ سانو ایمانی روحانی مسلمان بڑھائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔